حسین ابن علی ورب البیت نحن اولا بالنبی معراج کر رہی ہے رسالت شباب میں. یہ سارے علی نے علی دے گھر وچ علی علی ہے. علی کا نام ہے روح بدن کا اجلا پن. علی کا نام ہے روح بدن کا اجلا پن. تیرے ذہن میں سمائے خیال کا چولہے دے وچوں چٹ کے لے کے جا رہی ہاں. برکے وچ اس نو پاڑاں گی ایسا جوان کراں گی کائنات ویکھے گی کہ میں علی دی شجاعت علی اکبر دے وچ نظر آندی ہے. تیرے تے میرے امام حسین پاک دے گھر دے اندر حضرت علی اکبر دی ولادت کے بعد سعادت ہوئی ہے. حضرت علی اکبر تشریف لے کے آئے نے. حضرت دائی فضا رضی اللہ تعالیٰ عنہ آپ مولا علی شیر خدا دے کول گئی ہیں کیونکہ امام علی مقام بھی اپنے بابا جان دے کول تشریف فرمانے. عزیزان گرامی قدر ذرا توجہ کرنا. امام حسین پاک مولا علی شیر خدا دی خدمت عالیہ دے اندر تشریف فرمانے. دائی فضا بھی آ گئی ہیں آ کے مبارکباد دیاں یا امام تواڈے گھر دے اندر بیٹا پیدا ہویا. اے علی شیر خدا تواڈے گھر دے اندر پوتا پیدا ہویا. مولا علی شیر خدا نے فوراً اپنے بیٹے امام علی مقام مبارک دی فرمایا علی اے حسین تینو علی اکبر دیان دی مبارک ہوئے. تیرے تے میرے امام نے مبارک قبول کیتی ہے. یکے بعد دیگرے مبارکہ آ رہی ہیں مبارک در مبارک آ رہی. تیرے تے میرے امام حسین پاک جیڑا بھی مبارک دین والا آندا ہے اس نو خیر مبارک بھی کہہ رہے ہیں اور نال کچھ انعام بھی عطا کر رہے ہیں کہ تو علی اکبر دی مبارک دین واسطے علی دے پتر دے گھر آیا اور اے گھرانہ صدیاں دا کوئی بھی انہاں دے بوئے تے آوے خالی نہیں جاندا. عزیزان گرامی قدر مختصر عرض کراں میں بڑا شارٹ کٹ کر رہا ہوں. ہویا کہ امام حسین کی خدمت کے اندر سارے آندے رہے ہیں آ کے مبارکیاں پیش کر رہے ہیں ناڑے انعام حاصل کر رہے ہیں. تیرے تے میرے امام انعام دیتی جا رہے ہیں. حضرت سیدہ زینب پاک بھی آ گئی آ کے کہنے لگیاں ویر حسین جڑا بھی تینوں مبارک دینا ہے تو سارے انعام عطا کر دیں. میں بھی تینوں مبارک دینا ہی ہاں دس مینوں کی انعام عطا کرے گا. علی دی دھی علی دے پتر کو انعام دی طلبگار ہو گئی. عزیزہ نے کامی قدر ہویا کہ تیرے تے میرے امام نے فرمایا اے میری ہمشیرہ محترمہ اے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ ہادی لختے جگر تسی حکم فرماؤ حسین بھی تہاڈا حسین دا سارا مال و جان بھی تہاڈا. حضرت سیدہ زینب پاک نے فرمایا نانا تیرے مال دی لوڑ کوئی نہیں کسی چیز دی لوڑ نہیں میں جس دی مبارکباد دینا ہی ہاں میرا جی کرتا علی اکبر مینوں دے دے. حضرت سیدہ زینب پاک نے حضرت علی اکبر نو لے آئے تے اگے پتر بھی تالی دا سی اگے نواسا بھی دے حسین ابن علی ہے نواسا میرے نبی دا ہے. حضرت جدوں علی اکبر منگیا سیدہ زینب پاک نے تے حضرت امام علی مقام فرمان لگے بہنا جدوں پراواں کولوں منگدیاں نے اے زمانے دی ریت تے پرا کدے بہنا نو خالی گھر خالی ہاتھ واپس نہیں لوٹاندے. میں تے پھر علی دا پتر ہاں کیویں اپنی ہمشیرہ نو واپس لوٹا سکدا. فرمایا جا سیدہ جا علی اکبر کو لے جاؤ. حضرت علی اکبر لے کے ٹرے نے تاریخ کی روایت اندر آئے کہتے امام علی مقام نے کیا ہوئے گا وجدان کہنا خطیب اعلان کر دے. امام علی مقام نے فرمایا ہوئے گا میری ہمشیرہ محترمہ علی اکبر نو لے کے دے جا رہے ہیں لیکن یاد رکھی جدو علی اکبر دی لوڑ پوی اس نے حسین واپس کر دے. ایک ویڑا آنا ہے جدو حسین علی اکبر دی لوڑ پینی ہے پھر جدو واپس کرنا پینا ہے. فرمایا سیدہ زینب پاک نے کہا ویر چولہے دے وچوں چٹ کے لے کے جا رہی ہاں برکے وچ اس نو پاڑاں گی ایسا جوان کراں گی کائنات ویکھے گی کہ میں علی دی شجاعت علی اکبر دے وچ نظر آندی ہے. او علی اکبر آئے تیرے تے میرے امام دے گھر حضرت امام علی مقام نے جدو نامے نامی اس میں گرامی رکھیا فرمایا حضرت دائی فضا کہنے لگیا علی اے امام یا حسین پاک اس دا بچے دا نام کی رکھیا جائے گا. تیرے تے میرے امام نے فرمایا اس دا نام علی اکبر رکھیا جائے گا. حضرت دائی فضا پوچھ دیاں ایڈا پیار علی دے نال تیرے تے میرے امام نے فرمایا اگر اللہ پاک مینوں 100 پتر عطا کرے میں 100 دن اپنے بابا جان علی دے نام دے رکھ دیواں. ایک علی اکبر تانوں یاد ہے یہ حضرت لیلا پاک دے بیٹے نے ایک امام علی مقام دے صاحبزادے نے جنہاں دا نام علی
الاوسط ہے جنہاں نو حضرت امام زین العابدین سجاد کیا جاندا انہاں دا نام بھی علی ہے ایک تیرے تے میرے امام دا پتر جس دا نام علی اصغر ہے امام دا پتر علی اکبر ایک امام دا پتر علی اوسط ایک تیرے تے میرے امام دا پتر علی اصغر ہے یہ سارے علی نے علی دے گھر وچ علی علی ہے سبحان اللہ علی کا نام ہے روح بدن کا اجلا پن علی کا نام ہے روح بدن کا اجلا پن تیرے ذہن میں سمائے خیال کا فرمایا تیرے دل میں بغض علی ہے تو نہ کر سجدے تیرا جسم ہی نجس ہے تیری نماز کام فرمایا اگر حسین دے گھر دے اندر 100 پتر بھی ہوئے حسین سارے دے نام اپنے بابا علی دے نام تے رکھے فرمایا علی تا رکھ لیا علی اکبر کیوں رکھیا علی اکبر کیوں رکھیا وجہ بیان کی تھی فرمایا علی نہ رکھیا اپنے بابا جان دی وجہ تو اپنے بابا جان دی وجہ تو اکبر تاں رکھیا کہ اے دی شکل مبارک مل دی نانا جان دے نال سبحان اللہ سمجھ آئی باپ میرے نے مولا علی نامی اس میں گرامی علی اس جگہ وجہ تو رکھیا اور اکبر اس وجہ تو رکھیا کہ شکل مبارک مل دی سونے نبی دے نال تاکہ کائنات نو پتہ چلے علی جتنا بھی بڑا ہوئے سونے مصطفیٰ تو بڑا نہیں ہو سکتا ساڈا عقیدہ تے ایمان ہے جس نو بھی جو ملیا جتنا ملیا سونے نبی دا صدقہ ملیا کو بیڑا آیا کربلا دا دیاڑا او کربلا دے اندر 10ویں دا دیاڑا 10 محرم الحرام ہے تیرے تے میرے نبی دی شبی اکسے پیغمبر تیرے تے میرے امام دی خدمت دے اندر حاضر ہو گئے یا امام ابا جان مینوں اجازت دیو میں کائنات نوں دسنا چاہنا میرا نانا بھی دلیر سی میرا دادا بھی دلیر سی میں علی اکبر بھی دلیر ہوں عزیزان اکرامی قدر ہویا کہ تیرے تے میرے امام نے اجازت دیتی بس مختصر عرض کراں اجازت مل گئی ہے امام علی مقام نے جو اجازت دیتی ہے حضرت علی اکبر چلے نے حضرت علی اکبر چلے علی اکبر بیٹھے نے گھوڑے تے امام علی مقام نے آکے گھوڑے دیاں لگاماں پکڑیاں نے صدقے جاواں علی اکبر تیری شان تو جس نے گھوڑے دیاں لگاماں پکڑن والا علی دا لال حسین ابن علی ہے امام علی مقام نے لگاماں پکڑیاں فرمایا اکبر کے قد کو دیکھ تو کبھی اس حساب میں اکبر کے قد کو دیکھ کبھی تو اس حساب میں میرا کر رہی ہے رسالت شباب میں فرمایا علی اکبر گھوڑے تے سوار ہوئے انج لگے آج میں نانا مصطفیٰ اپنی جوانی دے وچ گھوڑے تے سوار ہون علی اکبر گئے نے میدان دے اندر پہنچے نے میدان دے اندر گئے نے سب تو پہلے جا کے امام علی مقام دے صاحبزادے علی اکبر نے آواز دیتی ہے فرمایا اوئے کربلا دے اندر یزید دی فوجیو تانوں پتہ میں کون ہاں فرمایا انا علی ابن حسین ابن علی ورب البیت نحن اولا بالنبی حضرت علی اکبر فرمان لگے میں علی حسین دا پتر ہاں حسین او جڑا علی دا پتر ہے فرمایا میں بھی علی ہاں لیکن میں پتر حسین دا تے میرا بابا او جڑا پتر مولا علی شیر خدا دا فرمایا میں اس علی دا پوترا ہاں فرمایا ورب البیت نحن اولا بالنبی فرمایا رب کعبہ دی قسم ہے سونے محمد مصطفیٰ نو ساڈے نالوں عزیز کائنات اندر ہے ہی کوئی نہیں فرمایا نبی نو سار نالوں زیادہ چنگے اسی لگنے ہاں جنہاں نال میرے آقا نو سب نالوں زیادہ پیارے فرمایا وسیاں کون ہے فرمایا یا فاطمہ الزہرا ہے یا علی شیر خدا ہے یا حسن ابن علی ہے یا حسین ابن علی ہے فرمایا یا علی اکبر ہے یا علی اوسط ہے فرمایا یا قاسم ہے فرمایا یا سکینہ ہے یا سورہ ہے یا زینب ہے یوم کلثوم ہے اے فرمایا ساڈے نال سب تو زیادہ پیارے تیرے تے میرے امام گئے نے کربلا دے میدان دے اندر جا کے فرمایا میں حسین ابن علی دا پتر ہوں فرمایا شبیہ مصطفیٰ کہتے ہیں مجھ کو سب جہاں والے
شبیہ مصطفیٰ کہتے ہیں مجھ کو سب جہاں والے، زمین والے، فلک والے، مکانوں لا مکان والے۔ فرمایا او یزیدیو تانوں پتہ میں کون ہاں؟ میں ہاں جس دی شکل مبارک سونے محمد مصطفیٰ دے نال ملے۔ فرمایا میرا رخ انور، میرا چہرہ تاباں نانا سونے مصطفیٰ دے نال مل لائے۔ جدوں حضرت امام علی اکبر نے دعویٰ کیتا ہے، آپ نے اعلان کیتا، فرمایا تاللہ لا یحکم فینا ابن الداعی، فرمایا گندی ماں دا پتر، یہ جملے نے فرمایا گندیاں ماما دے پتر کبھی فاطمہ دی اولاد دے حکومت نہیں کر سکتے۔ کیا جملہ موجود ہے؟ ابن الداعی، فرمایا حرام زادے جڑے نے وہ کدے نبی زادیاں دے حکومت نہیں کر سکتے۔ کیوں فرمائی اتنی بڑی بات؟ اس دی وجہ بھی لکھی مورخین نے، فرمایا کیونکہ علی اکبر دی شکل مبارک ملتی سونے مصطفیٰ دے نال۔ سمجھ آ رہی ہے؟ جدو تیرے تے میرے امام نے گھوڑے تے سوار کیتا علی اکبر نو، تاریخی روایات دے اندر موجود ہے، حضرت امام علی مقام نے ارشاد فرمایا اللہم اشہد علی ہؤلاء القوم، اے اللہ تو گواہ بن جائے ساری قوم تے، فرمایا کیوں انہو قد برز الیہم غلام اشبہ الناس خلقا وخلقا ومنطقا برسولک وکننا اذا اشتقنا الى لقاء نبیک نظرنا الیہ۔ ترجمہ سنی امام علی مقام نے جدوں حضرت علی اکبر گھوڑے تے چڑھایا ہے، لگام علی اکبر دے ہاتھ وچ پھڑایا ہے تے پھر اے نال فرمایا لا گواہ روی میں اپنا او پتر کربلا وچ بھیج رہا جس دا بولنا بھی تیرے مصطفیٰ جیسا، جس دا بولنا بھی تیرے نبی جیسا، جس دی گفتار تیرے نبی جیسی، جس دی صورت تیرے نبی جیسی، جس دی سیرت تیرے نبی جیسی، سونیا ربا میں اس کو بھیج رہا جس دا سارا جسم تیرے نبی جیسا، وَكُنَّا إِذَا اسْتَقْنَا إِلَىٰ لِقَاءِ نَبِيِّكَ، اے اللہ میں اس کو میدان کربلا اندر بھیج رہا تیرے دین دی سربلندی واسطے، جدوں بھی ساڈا جی کردا اسی تیرا نبی ویکھیے، اسی علی اکبر ویکھ لینے ہاں۔ یہ میری گل نہیں، امام علی مقام فرماندے نے نظرنا الیہ، ربا جدوں ساڈا جی کردا اسی نانے مصطفیٰ نو ویکھیے، اسی علی اکبر نو ویکھ لینے ہاں، ساڈی پیاس بجھ جاندی ہے۔ او علی اکبر میدان وچ گئے، فرمایا حرامی حلال زادیاں تے نبی زادیاں تے کدے حکومت نہیں کردے، وجہ کی ہے؟ قرآن دے اندر موجود ہے، سورہ قلم اٹھا کے دیکھ، او ولید بن مغیرہ نے نبی دی توہین کیتی ہے، اللہ پاک نے فرمایا اے حدوں ود گیا تلم بعد ذالک ذنیم، محبوبہ اے حدوں ود گیا، اے حرام زادہ، اے چنگی ماں دا پتر کوئی نہیں۔ قرآن اٹھا کے دے، قرآن دے لفظ نے، لوگ کہندے نے سخت ہو گئے، میں کہا نانا اسی سخت نہیں ہو گئے، اسی محمد عربی نے عشق دے اندر جھلے ہو گئے۔ اللہ قرآن کیا رہے تلم بعد ذالک ذنیم، اوہ محبوبہ میرے سونے نبی، او میرے محبوب نبی، میرے کریم نبی، اے تیری شان وچ گستاخی کر دین دی ماں چنگی نہیں، جیڑا نبی دی گستاخی کرے اون دی بھی ماں چنگی نہیں، جیڑا شکل مصطفیٰ دی توہین کرے ماں اون دی بھی چنگی نہیں، جیڑا شبیہ پیغمبر دی عزت نہ کرے ماں اون دی بھی چنگی کوئی نہیں۔ کیونکہ علی اکبر دی شکل میں دی نبی پاک دے نال، اس واسطے فرمایا جڑا نبی دا گستاخ ماں ہوندی بھی چنگی نہیں، جڑا علی اکبر نو قتل کرے کربلا دے اندر ماں ہوندی بھی چنگی کوئی نہیں۔ عزیزاں نے گرامی قدر، تیرے تے میرے امام دے پتر علی اکبر نے فرمایا ہے میں مدینے دا مسافر ہاں، اہل بیت دا گداگر ہاں، میں او ہاں جس دی شکل مبارک سونے مصطفیٰ دے نال ملنے۔ اتنی گل ہوئی ہے، مختصر عرض کراں ہویا کہ تیرے تے میرے امام دے پتر نے 100 یزیدیاں دا تنے تنہا مقابلہ کیتا ہے۔ گل بندی بھی سی، تہاڈی سبحان اللہ بھی ویکھ لو۔ او علی دے پتر دا پتر نام علی اکبر ہے، ہوے علی اکبر
تے 100 دا مقابلہ نہ کر سکے گل ججدی نہیں تیرے تے میرے امام دے صاحبزادے نے 100 دا مقابلہ کیتا اخیر ہویا کیے ایک نیزہ آیا سینے تو پار ہوئے امام علی اکبر دے سینے وچوں پار ہو کے پشت مبارک چوں نکل گیا ہے اس ویلے آپ گھوڑے تو تھلے تشریف لے کے آئے نے اپنے ابا جان نو یاد کیتا ہے اور رو کے کہنے نے السلام علیکم یا بنات رسول اللہ او اللہ دے نبی دی صاحبزادیو علی اکبر دا گھوڑے تے سلام ہوئے پھر آپ نے سلام کیتا السلام علیکہ یا ابی اے ابا جان علی اکبر دا گھوڑے تے سلام ہوئے علی اکبر جناب ایمان آئے نے تیرے تے میرے امام دی خدمت اندر آئے نے آگے کہنے نے العطش یا ابی العطش یا ابی ابا جی میں پیاس نال ہلاک ہو رہا ہوں میں شہید ہو رہا ہوں اس پیاس دی شدت دی وجہ تو میں دنیا تو جا رہا ہوں ابا جی مینوں پانی مل جائے میں تیرے دشمناں دا کلکما کر دیواں ابا جی میں سارے نال مقابلہ کر سکدا ہوں لیکن پیاس دی شدت میرے تے آ گئی ابا جی اس شدت دی وجہ تو میرے کو اجرا دا بوجھ بھی اٹھایا نہیں جا رہا اتنی گل کیتی تیرے تے میرے امام نے ارشاد فرمایا یا بنیا او میرے پیارے پتر او میرے لگتے جگر او میری آنکھاں دے تارے اے علی اکبر گھبرا نہیں پریشان صبرن یا بنیا صبر کر میرے پتر گھبرا نہیں ان قریب سونا نانا مصطفیٰ کا دیوس کی کا جدو کا ان قریب تیرا نانا تینوں آپ اپنے ید اللہ والے ہتھاں دے نال دے کوثر تو جام پلائے گا ان قریب علی اکبر امام علی مقام دی گود دے اندر آئے تے مسکرائے نے امام علی مقام نے پوچھا پتر ہسدا کیوں ہے فرمایا ابا جی گل کیتی سی پوری ہو گئی پتر کی ہوا فرمایا او دیکھو نانا مصطفیٰ جام لے کے کھڑے نے جام لے کے کھڑے نے اولاد جس دی جاوے اس نو پتہ چلدا ہے سب تو پہلے کربلا دے میدان دے اندر 10 محرم نو اہل بیت دے وچ جس نے اپنی جان دا نذرانہ پیش کیتا اس دا نام علی اکبر ہے اگر تو صاحب اولاد ہوگا اگر تو صاحب اولاد ہوگا تو تجھے اولاد کا غم یاد ہوگا کوئی اولاد والا ہوئے تو پتہ لگے نا کہ اولاد کی چیز ہے تو پھر اولاد بھی عام نہیں امام پاک فرماندے علی اکبر تا وہ ہے جس نو ویکھ کے ساڈی پیاس بجھ جاندی سی علی اکبر او تیرے تے میرے نبی دی بشارت ہے حضرت امام علی مقام تو بڑے پریشان ہوئے نا شادی بڑے غمگین رہن لگ پے تے نانا مصطفیٰ دی زیارت ہوئی پتر حسین کی وجہ پریشان ہے نانا تہاڈا دیدار کرنا بڑا جی کردا ہے بڑی طلب اٹھدی ہے تیرے تے میرے نبی نے ارشاد فرمایا سی پتر حسین گھبرا نہیں ان قریب اللہ تیرے گھر وچ میری شبیہ نو بھیج دے گا یہ او پتر ہے ہاں او پتر حسین دی اکھاں تے شہید پیا ہوندا علی اکبر آئے ہے سلطان العارفین دی گل کری آپ نے کیا خوب کمال کر چھڑیا بڑی ترجمانی کمال کی تھی علی اکبر گئے جنہاں وچوں نبی دا دیدار نظر آندا نبی دا عکس نظر آندا ہے شبیہ شکل پیغمبر نے جدوں گئے سلطان العارفین ترجمانی کر دیں آپ فرماندے چڑھ وچ تے کر سلطان العارفین ترجمانی کر دینے چڑھ وچ چلنا ایک کر رشنائی تے تیرا ذکر کریں دے یہ تارے
علی اکبر دی لاش لین واسطے تیرا تے میرا امام قدمہ تے چل کے نہیں گیا بلکہ انہاں کونیاں دے باہر رڑ کے علی اکبر نو لین گئے فرمایا ہائے میری جوانی لٹ گئی تاڑی مار اڑانا باؤ تسی بھی آدری پیش کرو تاڑی مار اڑانا باؤ تاڑی مار اڑانا باؤ تاڑی مار اڑانا باؤ تے اسی